عید دے میلے تے کوئی تحفے پسند کردا ہویا، عید دے میلے تے کوئی تحفے پسند کردا ہویا، ہتھ دے وچ گڑیا رہی، ڈھٹھا تڑپ کے مر گیا۔ عید دے میلے تے کوئی تحفے پسند کردا ہویا، ہتھ دے وچ گڑیا رہی، ڈھٹھا تڑپ کے مر گیا۔ آخری الفاظ موجب اپنی کفنی دے عوض ابو اپنی منی دی فرمائش پوری کر گیا۔ جھولی دا پلیا لازماً پٹھو تھیا۔ بے شرم جھولی دا پلیا لازماً پٹھو تھیا، جیہڑا رکھ دی کھوڑ وچ جمیا میاں مٹھو تھیا۔ ککھ نصیحت دا اثر ہوندا نہ گھٹیا ظرف تے، ککھ نصیحت دا اثر ہوندا نہ گھٹیا ظرف تے، او کاں تے گو ریشم چ ولیے مڑ وی نہ چھکو تھیا۔ تھپ سیاست دے نہ گوہے عقل دی دیوار تے۔ توجہ۔ تھپ سیاست دے نہ گوہے عقل دی دیوار تے، او کھاوے جو ہرنی دا ودھیا شیر او کتھوں تھیا۔ بیٹھا ہک چڑیا دا بچہ کاواں دو وچکار ہا۔ بیٹھا ہک چڑیا دا بچہ کاواں دو وچکار ہا، میرے وانگوں او وی شودا ڈو دے ہتھ لٹو تھیا۔ اگاں بھجاں تاں وی مرنا، پچھاں نساں تاں وی موت۔ سپ دے منہ وچ زہر ہے، بچھو دا ڈنگ پچھو تھیا۔ میری دھرتی میری جنت، تیرا اپنا ہے نصیب، جو وی آیا مالی بن کے، ریاض ڈنگ دھکو تھیا۔ اوہدے شہر تاں وینا، پر گھر نہیں وینا، گھروں ٹریوم قسماں چا اے۔ چلو اس کوچے چوں لنگھ پونا، پر ویساں موڈ بنا اے۔ کدی ویکھ کے ریاض نوں سد چا مارے، مڑ حرج ونجن وچ کیا اے؟ چلو اس نہیں سدیا، توں بھائیں پو گیا پدھ خوددار دا اے۔ یاد کوئی نہیں ہوندا۔ کدی دھپ تے کدی چھاں تے، مقدر ہے عجیب اپنا۔ اسے کولوں زہر نکلی جیکوں جاتا طبیب اپنا۔ تیری اکھ لال سائیں سائیں کے، میری اکھ لال نیندر توں، تیری اکھ دا نصیب اپنا، میری اکھ دا نصیب اپنا۔ کوئی یاد دیوا مڑ کے تاں میں تے سنا۔ اس لے کسے پچھیوس چا، ایڈا کیہڑا جرم کیتے جیہدی تینوں ایڈی وڈی سزا دتی گئی ہے؟ اوہدا جواب دیندی آہدی ہے، میرا اپنا جرم ہے، خان دا کوئی نہیں، تسلیم میں کیتی پئی آں۔ ہک غلطی تھئی آئی وچ دریا دے، جداں ریاض میں لڑھدی رہی آں۔ کیہڑی؟ سائے وس مارے پر چکر بھنور توں، لتاں کیچ شہر دو تھئیاں، اسے بے ادبی دا بدلہ ہے جیہڑے بھوگ بھگیندی پئی آں۔ در گزر مزاج تے دریا دل۔